امجد شعیب نامی بدکار پچھلے دن قانون دی گرفت چایا 1-2 دن واسطے اکھا چوترو سن اسا الحمدللہ سورا نو بھی روندیا ویکھ لیا ہے بولی کتیا نو بھی روندیا ویکھ لیا ہے توجہ ہے کہ نہیں او بدکار انسان اپنے طور تو کی کہہ رہے سی ایک دن انٹرویو دے دوران او کمینہ انسان ظاہر ہے جدو ماما بد کردار ہو من پھرنج دیا بلاما جم دیا نے او کہہ رہے سی کہ فلاں 1974 دے اندر 1975 دے اندر اور 1900 فلاں دے اندر اسی ختم نبوت دے شدائیاں نو کٹ کٹ مارے آسا یہ کیتا ہو فخر نال دس رہے سی میں کیا لوگو اگر پھر طوائف دا پتر اور پھر اگر گھنگروا دی جنکار تے پلن والا ختم نبوت دے مجاہدین دا خون کر کے فخریہ دا سکتا ہے تے پھر سلام پنڈی کھیپو